سید ضروریت عمران شرازی، جناب سید اون صابر شاہ صاحب بیل، سید اقبال حسن شاہ صاحب بجار تشریف فرما ہے. آپ جب وقت میں پڑھیں گے بار محمد و آل محمد بلند تر صلوات. جی ٹھیک ٹھیک جی کامل ہو. علیہ الصلوۃ والسلام. دعا برائے تنزیل نور امامت اللہم صلی علی محمد وآل محمد. اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وآلہ آبائه فی هذه الساعة وفی کل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزك طوعا وتمتعه فيها طويلا. يا كاشف الكرب عن وجه الحسين عليه الصلاة والسلام اكشف كربي وقروب المؤمنين بحق أخيك الحسين يا أبا الفضل العباس عليه الصلاة والسلام. نزلك حيث متجهت ركابي وضيفك حيث كنت من البلاد. يا صاحب العصر والزمان عليه الصلاة والسلام أدركني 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 ولا تهلكني بحق أمك وجدتك سيدة النساء العالمين. رب صل على محمد وآل محمد اجل فرجهم وساحل مخرجهم. عظیم اللہ عظمت اہل بیت نبوت دا صدقہ ولی الامر علیہ السلام دے ظہور پاک تعجیل بحق معصومین علیہم الصلاۃ والسلام. ذکر پاک قبول اور منظور فرما. جن مرحومین دے بلندی درجات دی مجلس عزا ہے مالک درجات مزید بلند فرما. شہدائے ملت دے درجات بلند فرما. لاوارث مرحوم مومنین دے درجات بلند فرما. جو مریضن بالخص ایک سید زادہ سید شان علی بیمارن اور ایک مومنہ سید زادی علی لن کریم اللہ پاک مخدومہ دے زخمہ دا صدقہ پاک بادشاہ حسین دے آخری سامہ دا صدقہ حضرت علی زین العابدین علیہ السلام دے اکھاں چونڈڑ دے خون دا صدقہ سید زادے نوں اور مومنہ مخصوصہ نوں شفاء کاملہ عطا. جوان ماتمی بیمار ہے مالک شفا عطا فرما. عظیم اللہ ذکر پاک کراون والے انہوں چل کے آون والے انہوں اجر عظیم عطا فرما. وقت ظہور ختامہ معاف فرما. ناصرین حجت شمار فرما. بعد ظہور ولی الامر علیہ السلام دے پاک قدمہ چسا سارے انہوں مولا دی سپاہ شہادت نصیب. الہی آمین. قبولیت دعا دا عمل ہے حدیث حجت ہے. پاک رسول فرما رہے ہیں جتنے حجاب جتنے پردے زمین اور آسمان دے درمیان ہیں او سارے دعا دے رستے چھائلن اور او پردے تد ہٹ دن جداں دعا دے بعد محمد والے محمد تے درود بھیجیا جائے قبول ہو جائے گی اچھی صلوات. صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم. عزت مآب واجب القدر سادات غیر سادات حضرت امام حسین علیہ السلام دی عزاداری اچ رونا بدت نہیں بلکہ انبیاء دی سنت ہے. بڑے مناسب وقت اچ چونکہ کافی ساری تاخیر ہو گئی بعد اچ بھی سیدزادے خطاب کرن والے تو میں چاہ رہا ہوں تھوڑے وقت اصول دی مکمل نماز پڑھی. عزاداری محسن انسانیت شیعہ سنی احباب محترم حضرت امام حسین علیہ السلام دے غم وچ رونا اس سنت انبیاء ہے. بجان
جب سب ازاداری دی تاریخ زمین تے اتنی پرانی ہے جتنا حضرت آدم پرانا. بسم اللہ. اللہ زندگی دراز کرے, صف بچھاون والے سلامت رون. حسین دی اماں جیڑا مظلوم دے راہ وچ خرچ کرے, جیڑا مظلوم دے رستے تے اپنا آپ لاوے. شالا شبیر دی پاک اماں دا صدقہ او کسے دا موتا. لو جی دعا دے بھی دئی, دعا لے بھی لئی. اتھے بھی نوکری کرنی ہے, سفر بھی ہے, نوکریاں بھی ہیں, تو سارے ازاداراں دے حکم دی تعمیل بھی کریے, عزت والے بھائی دے حکم دی تعمیل, مجلس بھی مکمل کریے, تہاڈا اور ذاکرین دا وقت بھی بچاویے. 8100 سال گزر گئے حضرت آدم دی وفات نو. شاہزید متاں کوئی سمجھے, اگر آگے آنے سامنے میں تو اپنے ٹائم ہی تو نہ اٹھن دے. ایک صلوات پڑھو اچھی آواز میں. بانی غریب دے ڈھیر پرابلم ہوندے ہیں, کسے نو بٹھانا, کسے نو بھیجنا, کسے نو لنگر کرانا. تو میرا دل ہے محنت براب ہے کہ سنے نہ نودے ہو سی نہ کوئی سدے سی. ایک بات کرنے لگا, ازاداری اللہ دی نعمت عظما ہے. میں بڑے دنوں تو بھائی جان کم از کم 6 ماہ تو منبر پاک تے ہر علاقے چاچا جی عرض کر رہے ہیں بھائی جان, بھائی ازاداری گل عرش دی آئی تے اللہ فرش تے نازل کی. بہت شکریہ. عرش دی بات آئی, فطرت اللہ سب نو محفوظ رکھے, بندہ اٹک دووے, کھوڑ دووے, سرگودے دووے, تلاش رزق دے سلسلے دوسرے برے اعظم وچ رہندا ہوئے, امریکہ افریقہ چ ہوئے, اتھے موت ہو جائے, جنازہ وطن تے نہ آ سکے, اتھے ہی دوست احباب سنگتی دفنا دین. او دا افسوس کتھے ہونا ہے؟ بندہ کھوڑ دا خدا نہ خاصتا امریکہ ہی دنیا تو ٹر گیا, او دی صف کتھے وچھنی ہے؟ کھوڑ پورے اٹک ضلع دے چاچا جی جانن والے کتھے جا کے افسوس کر سن؟ کھوڑ. ہر کوئی آکسی بے شک مر امریکہ گیا, دفن امریکہ ہو گیا, وطن کھوڑے, جاؤ اتھے جا کے افسوس کریے. ایسے ہی ہے, ایسے ہی ہے. حضرت امام حسین دا وطن نہ مدینہ نہ کربلا, حسین عرش دا مالک ہے. آہا بھئی کیا کہنے, کیا کہنے. سلام ہے کھوڑ. باجماعت تائید حق فرما دے حیدری علی علیہ. بھیا بسم اللہ کرا تفصیلاً انشاءاللہ. میرا دل ہے میں آن اللہ شارے پڑھنے, اور میرا دل ہے میں جتنی نوکریاں فضائل پڑھ ساں, میرا موضوع ہی اسی. چلو اج دی بات چاہ سنا بھی بھائی دعا ہوئے. این ویکھو تھوڑے ٹائم ساری گھنٹے والی مجلس ساری پڑھ ساں, ٹائم ہی تھوڑا پڑھ ساں تے تانوں پریشان ہی نہ ہوਣ دے ساں. جٹ تے بندہ پھوڑی وچھا کے پھوڑی تے بوے نا جی, مت سمجھو میں کسے اور چکر وچ پایا, عبادت واسطے بٹھا. اب بات آئی چاچا جی عرش دی. نبی دی حدیث ہے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ. بادشاہ حسین جتھے دے سردار انصاف اتھے وچھنی آئی. پاک مخدومہ دی دعا دا صدقہ اللہ عرش والی بات فرش تے نازل کر. اور بدعت نہیں, انبیاء دی سنت. ساریوں مل سکتا تھوڑا تھوڑا دی بچہ پڑی. سنت انبیاء ہے. ازاداری 1400 سال پرانی نہیں, 8100 سال کم از کم حضرت آدم نو گزر گئے دنیا تو ٹریا. 8100 بھی آدن, 81000 بھی آدن, چلو 8100 من لگیے. 8100 سال گزر گئے آدم. ان 8100 سال انسان موجودہ حالت پہنچے 21 تہذیباں چ گزر کے. میں بزرگاں دی دعا واسطے رک گیا. جڑی موجودہ ترقی یافتہ چاچا جی انسان ہے نا, مشین کمپیوٹر دے دور دا, روشنی دے زمان, اتھے پہنچن واسطے 21 تہذیباں دا سفر ہے. ایک اللہ رہون والا, درخت دے پتے دا لباس پاون والا, پھر ایک بندے تو خاندان, پھر خاندان بھی خانہ بدوش. سردی دا موسم ہے تو گرمی دا علاقہ تلاش کیا, اتھے ٹر گیا. موسم گرم ہویا پھر سرد علاقہ تلاش کیتا, انسان اتھے ٹر گیا. ضرورت ایجاد کی ماں, بھوک لگی درختوں دے پتے کھا دے, جتھے درخت زیادہ ملے اتھے قیام کر لیا. اور کدیں نوٹ کرنا, ایک دفعہ پڑھن دی کوشش کرنا, جتھے بھی بھائی جان پانی دا ذخیرہ ہو سی نہ کوئی دریا ہو سی,
ਉਹਦੇ ਨਾਲ ਆਬਾਦੀਆਂ ਹੋ ਸਨ। ਕਦੀਮ ਸਕਾਫਤਾਂ ਦੇ ਤੁਹਾਨੂੰ ਆਸਾਰ ਮਿਲ ਸਨ ਦਰਿਆ ਦੇ ਕਿਨਾਰੇ, ਮੋਹਨਜੋਦੜੋ ਸਮੇਤ ਹੜੱਪਾ, ਜਿੱਥੇ ਦਰਿਆ ਪੁਰਾਣੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਗਰਕ ਹੋ ਗਈਆਂ ਸਕਾਫਤਾਂ, ਉਹ ਵੀ ਮਿਲ ਸਨ ਦਰਿਆ ਦੇ ਕਿਨਾਰੇ। ਕਿਉਂ? ਪਾਣੀ ਇਨਸਾਨ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਆਈ। ਚਲਦਾ ਚਲਦਾ ਚਾਚਾ ਜੀ ਮੁਹਾਜਰ ਹੋ ਕੇ ਪਾਣੀ ਤੇ ਗਿਆ, ਫਿਰ ਪਾਣੀ ਤੇ ਜਿੱਥੇ ਪਾਣੀ ਦਰਖਤ ਮਿਲ ਗਏ ਉੱਥੇ ਕਯਾਮ ਕਰ ਲਿਆ। ਇਹ ਤਹਿਜ਼ੀਬਾਂ ਬਦਲਦੀਆਂ ਪਈਆਂ। ਅਬ ਪਹਿਲੇ ਜਿਹੜਾ ਸਿਰਫ ਦਰਖਤ ਦੀ ਛਾਂ ਥੱਲੇ ਬੰਦ ਆਈ ਜਾਂ ਧੁੱਪ ਵਿੱਚ ਬੰਦ ਆਈ, ਅਬ ਉਸਨੂੰ ਜ਼ਰੂਰਤ ਮਹਿਸੂਸ ਹੋਈ, ਉਸੇ ਦਰਖਤ ਦੀ ਸ਼ਾਖਾਂ ਨਾਲ ਝੋਂਪੜੀ ਬਣਾ ਲਈ। ਫਿਰ ਇੱਕ ਝੋਂਪੜੀ ਤੋਂ ਦੋ ਝੋਂਪੜੀਆਂ, ਦੋ ਝੋंपड़ियां तो चार झोंपड़ियां। जी बिल्कुल, आए ही दुआ करना तो क्यों ना करिए, जितना हुक्म करो उतनी दुआवां करिए। फिर भाईजान एक गांव गिरा, फिर एक तो दो, दो तो चार, फिर शहर, फिर रियासत, फिर मुल्क, फिर बर्रे आजम। पैदल चलन वाला जहाज तक पहुंचा 8100 साल 21 तहजीबां का सफर करके। बाकी फितरतां बदलदियां रहियां, एक फितरत इंसान दी ना बदली ते ओ है अपने दे गम विच आजादार होना। बहुत मेहरबानी। और ये फितरत नुकसान ते बंदा जी परेशान होंदा है, मगमूम होना फितरत इंसानी। हाँ कीमत चाहिए जी। मैं खोड़ च पे पढ़ना, आज़ादारी दे एक मरकज इलाके च पे पढ़दा, इतने बुजुर्गों के सामने पे पढ़दा। मैं घंटे च नहीं, एक 70 घंटे की मजलिस पढ़ के तुहाडे कोलों दुआ लवना चाहना। गमगीन नुकसान ते होना इंसान दी फितरत है, मगर इंसान गमगीन आज़ादार उस नुकसान ते होंदा है जिन अपना समझे। नुकसान अपना लगे। अच्छा, बड़े बड़े रोमन नूं बिदअत आखण वाले, जदा घर च कोई किसी करीबी का जनाजा हो सी, फिर उन्होंने चीखां की आवाज शहर सुन सी। ऐसे ही है, इसका मतलब है जिस हुसैन का रोना आखिया बिदअत। आओ मैं एक दरूद पढ़ो भाई सारे उची आवाज। हजरत इमाम हुसैन अलैहिस्सलाम दे अपनी मिसाल आप मदा खान सैयद सरदार, अपनी वजह दे बस अपने जैसे आप, और उस तो बड़ी खुश नसीबी वाली करबला दे बिल्कुल ताज़ा मुकानी ते जवाब किबला काबा जनाबे बाबा सैयद जुरियत इमरान शिराजी साहब, साडा फखर, साडा नाज, साडा मान, जो हाँ इन्हां दियां दुआवां दा सदका। बाबा जी तशरीफ फरमा हो गए। जितना वक्त मैं पढ़ना ही उसे दे अंदर मजलिस तमाम। जिहड़ा इमाम है हुसैन दे रोमन नूं बिदअत आखसी, वो बिरा पुत्र दे जनाजे ते वैन करसी। इसदा मतलब है फितरतन उन्होंने पुत्र ते अपना लगा है, हुसैन अपना नहीं लगा। हजरत इमाम हुसैन दी आजादारी वो करसी जिन्हों हुसैन अपना लगसी। मैं बिस्मिल्लाह दो बात, तीसरी बात सतर मसाइब दी और तालिब दुआ। आजादारी दी इब्तदा पढ़न लगा। इब्तदाए अज़ा की थी हजरत आदम अलैहिस्सलाम। किड़ी किड़ी शह निसाब विचों हुकूमत कड़सी मन समझ नहीं आती। निसाब तैयार है जी, ते ओहद चली कोई नहीं, बदर चली कोई नहीं, हुनैन चली कोई नहीं, दावत जुल शीरा यार जिस अली नू इस्लामियात दे निसाब विचों कढना है, वो पहले अल्लाह दी किताब विचों कढे। बोलो हैदरी। मैं बिस्मिल्लाह चलो दाद बंदे दा बोलन रोमन शाजिब जी मेरा जिंदगी कदी मैं कदी किसी दे अगे पिछे पढ़न तू इसे वास्ते परेशानी नहीं होती। परेशान होवे जी दा कोई मुकाबला होवे। मन बादशाह दे आखिरी शाह दी कसम, मैं मजलिस विच मुकाबले वास्ते कदी नहीं। कोई एक बंदा बोल पवे, एक रो पवे, मेरी पूरी होगी। ये रोले उन्होंने उनके अगे पिछे पढ़ने वाले जिन्हें मुकाबला रखना होवे भी अगों कौन निकलिया ते पिछा कौन रह गया। इबादत है, इबादत करना है। एक 2 मिनट थोड़े इजाफी चाहिए।
میں 3:30 تک پڑھنا ہے، 2 منٹ اضافی پہ منگدا اگلیاں تو بھی لائیو چل رہی ہے بابا جی تو وہ کیوں اضافی منگن آمن والی 5 رجب جتھے بھی ہو وہ پتہ لگے نا نال والے گرا 1 منٹ بائی فون بند کریں بیٹا 1 منٹ بند کر باہر ٹر جاؤ باہر جا کے سن لو دوجیاں نو گل سنن دے بیٹا تسی بھی ذرا یہ موبائل 1 منٹ تلے رکھو گا 2 منٹ من غور نال سنو دے بعد جو مرضی نے جتنی مرضی نے تصویراں بناؤ توجہ ہوگی سارے اج ہے 3 رجب آن والی 5 رجب جتھے مجلس تے جلوس ہوئے ضرور جاؤ ماتم احتجاج ہے ظلم دے خلاف اور آن والی 5 رجب نو قائد ملت دے حکم تے یہ جڑی 5 رجب آ رہی ہے نا اس 5 رجب نو جیڑا پہلا ماتم ہے اس وقت دے یزید دے خلاف آئی آؤ وہ ماتم ڈبل احتجاج کریے عصر حاضر دا بھی یزید جڑا پتہ نہیں کتھے بہ کے کس قسم دیاں سازشاں کر کے محمد والے محمد نو نصاب وچوں کڈ کے او یار او کیڑی انسانیت ہے جدے نصاب وچ حسین کوئی نہیں ہاں اور اہل سنت بھائی مجلس سے چوندے لائیو چلدی پئی ہے کائنات سن دی ہے حضرت امام حسین علیہ السلام نو دین تو جدا کرو دین بچدا ہی نہیں اسا شیعہ دے ذاکراں تو نہ پوچھو سنی براواں دے پیر تو پوچھو معین الدین چشتی اجمیری دی قبر تے لکھے ہوئے دین است حسین دیندار سداونا ہے تو حسین پڑھنا ضروری ہے اور ایسا انسانیت تو دور کرن دی سازش ہے انہوں شیعہ سنی سمجھن ایک صلوات سارے اونچی آواز نال پڑھو صلی اللہ محمد وآل محمد وساحل مخرج حضرت امام حسین علیہ السلام دا ذکر آج نہیں بھئی جھوٹیاں FIR کرا کے پابندیاں لا کے جلوس روک کے تو ذکر بند کرا لے سے یہ تو حضرت آدم سن کے روندے ہیں ذکر حضرت امام حسین علیہ السلام دی ابتدا آدم علیہ السلام کی قرآن دے جد آدم تھک گئے نا اللہ آدم نو علم دیتا ہاں اللہ ماں تعلیم دی توں پنجاں دا نا کٹ کے پتہ نہیں کیڑی شے نو علم دیں آ چا قرآن تے ذرا غور نال پڑھ اللہ تعلیم یعنی کائنات وچ پہلا استاد معلم اللہ پہلا طالب علم آدم تے پہلا علم پنجاں دے نام ہاں جنہ دے صرف باوزریہ ساجی کی بلا جنہ دے صرف نامانو اللہ آدم جائے طالب علم واسطے علم آکھے انہوں نے نصاب چکڑ کے تو کیڑی تعلیم دے ون لگا ہاں اور جب آدم دے سامنے نام حسین آیا رو پے ابتدا ازا ایک آیت بعد میری مجلس تمام حکمیں بیان کرنے چھوٹا ویر راضی راسو زندگی باقی ملاقاتاں باقی جنا کیا نا لفظ حسین مہربانی آدم رو پے ایک اور دعا ذمہ ہے جی اج دے دن دا صدقہ غریب سامرہ دی غربت دا صدقہ 34 سال دے مظلوم علی نکی بادشاہ دا صدقہ ملک حمید صاحب ملک فران صاحب دی والدہ نو مالک صحت دین سردار اختر علی سردار شوکت یاد دے مالک درجات بلند فرمائے شبیر دی اماں ذکر خلوص نال آنا لیانو کسے دا محتاج نہ کرے مالک سانو بڑی وڈی دعا ہے بابا جی مرشد جائے پدر توڑے اسی نوکر توڑی اس دعا تے من تائید چاہی دی ہے مولا مظلوم دے آخری سادہ صدقہ سن ایسا ازادار بنا جیسا ازادار حسین نو پسند ہے میں بسم اللہ میں پھر بادشاہ اللہ تن غریب دیاں رلیاں بہناں دے رلن دا واسطہ سن ایسا ازادار کر جیسا ازادار تیرے حسین دی زخمی ماں نو پسند ہے
بابا جی نوح خان تے ماتمی پہلے ذاکر بعد وچ، میں بھی مظلوم دا چھوٹا جہا شاہ زیب جی نوکر، پہلے نوح خان تے ماتمی بعد وچ مظلوم دے ذکر وچ۔ میں ایک سطر آزاداری تے آکھن لگا، درد دل دا نہ کسے تے اعتراض ہے، نہ کسے تے میں اعتراض کرن دی کوئی ضرورت ہے، نہ کوئی مقابلہ، ایک منت ہے اگر کوئی بندہ لے کے ٹر جائے۔ جی بھائی بے شک میں ابتدائے عذاب پڑھن لگا بابا جی، میں ابتدائے عذاب پڑھ، یہی کوئی میں وین کرنا ہے جو بابا جی حکم دیتا ہے اتنا ہی میں مجلس مکا کے ٹر ویسا۔ آدم حسین آکھیا تے رو پے، شاید میں وین ہی نہ کرا، ایک لفظ ہے اگر وہ تساں وصول کر لیا تو میں اتھا ہی ٹر جاواں، وہی میری زندگی ہے، وہ میری 18 سال دی نوکری دا اساس ہے، اگر میں کسی ایک بندے نو پتر سمجھا کے ٹر جاواں۔ تساں بزرگاں میرے نال سفر کرنے۔ آدم حسین آکھیا تے رو پے، پھر پوچھیا کون غریب ہے، جندر نہ آیا تے میریاں ہنجوں لڑ پئیاں۔ اللہ آکھیا جبریل ون میرے نبی نو کربلا سنا۔ اللہ راوی بنے، جبرائیل ذاکر بنے، آدم عزادار بنے۔ جبرائیل حسین دی غریبی پڑی، آدم جتھے بے کے رنے، امام بارگاہ دا کتنا احترام کرنے، جتھے آدم بے کے حضرت امام حسین نو روئے نا، اللہ اتھے کعبہ بنوا چھوڑے۔ میں صدقے ہو جاواں، بڑی وڈی نعمت ہے اللہ دی عزاداری قدر کریں، نا قدری کریے چاچا جی اللہ نعمت دور چکریں دیں۔ حضرت نو دا نا نو نہیں نا عبدالغفار ہے، اتنا رنن حسین نو نوئے والا رونے والا مشہور ہو گیا۔ پوری ایک کتاب ہے انبیاء کی عزاداری، ہون اردو وچ لبدی ہے، بیٹے ضرور پڑھیا کرو۔ ابراہیم، اسماعیل، یحییٰ، زکریا، ایوب، یعقوب، یونس، یوسف، موسیٰ، عیسیٰ، پاک مصطفیٰ علیہم الصلاۃ، اے سارے نبی حسین نو رج رنن۔ تے پاک نبی ترائے شعبان علیہ دہاڑے پتر نو رنن۔ انبیاء کی عزاداری پڑھیے 15 مجلسہ چاہی دیاں، کیڑا نبی حسین نو کی میں رننے۔ ترائے شعبان حسین دنیا تے آئے، ساڑھے جنوبی پنجاب وچ ڈھانگ ملتان دی پٹی تے 3 شعبان 4 شعبان دن دے جشن ہوندے، سارا دن فضائل پڑھا کے ہک ذاکر نو دن غریب دے دکھ پڑھ تے کوئی پوچھے جشن والے دیہڑے رننے کیوں، تا دن 3 شعبان حسین نو رونا رسول دی سنت ہے۔ ان جھولی اچ پتر مسند تے رسول جھک جھک کے چمدے بیٹھن، میں یہ چوں اے میرے چوں، اے میرا خون میں اس دا خون، جہاں تے حسین راضی اس تے میں رسول راضی، جس تے میرا حسین ناراض اس تے میں ناراض، جہاں میں روایا اس میرے حسین نو روایا، جہاں حسین نو دکھ دیتا اس میں مصطفیٰ نو دکھ دیتا۔ نبی پتر نال پیار پہ کر دن، جبرائیل آ گیا، اللہ دا نبی ایک امانت ہے، امانت ہاتھ آئی ایک شیشی او دے چ کربلا دی مٹی، اللہ دے نبی تیرے پتر دی مقتل دکھا کے تھوڑا بھلا ہوئے، مالک توڑیاں دعاواں ان قبول مزید مستجاب ہوئے۔ چنے ہویا ملک دا مجمع میرے سامنے، اللہ پیا دی جدائیں مٹی سرخ ہوئی، تیرا حسین ماریا ویسی، نبی رونا شروع کیتا تے حسین دی پاک اماں ڈٹھا، جھولیے حسین تے بابا رو رہے ہیں، بی بی اپنا مقام چھڑ کے سردار سے کول آ گئے، بابا جی تا خوشی دا دن آئی، آج میرا حسین آیا رومن دی وجہ، ہن نبی ذاکر بنے، بابا جی پاک بطول عزادار بنی۔ میں اس لفظ تے آگیا جدے بعد ذاکری کرن دی پڑھن دی ضرورت ہی کوئی نہیں، زندگی واسطے کافی ہے۔ بابا رو کیوں رہے ہو؟ فرمایا جنہوں میں بوں پیا چمدہ نے تسا ماریا ویسی، اے پترہ بھرامان دے جنازے چیسی حسین دا کہیں نہیں چاونا۔ ہاں پتہ لگا میں کھوڑ کھلا پڑھ دا اٹک ضلع دا مجمع، شاباش آفرین مرحبا جرکم اللہ۔
دی لاش تے گھوڑے بجسے نے دیاں دیاں تے بہنا رول ویسے نبی پڑھ دے رہے اب رسول ذاکرن پاک بی بی ازادارن بی بی روندیاں روندیاں کہ ہیں بابا میرے حسین دا جرم کی ہو سی اگے تو چوکھا رو کے رسول آدھے نے دا جرم ہو سی توں دی ماں تے بابا علی واہ بھائی واہ بے گناہ مارے ویسی بابا بے گناہ دا رومنا قرآن ثواب ہے جڑا مظلوم ہو کے قتل ہوئے اس نو رومنا قرآن دا حکم ہے بابا میں ہوساں میں مظلوم نو روساں اپنا مقام ویکھے حسین نو رومن والا ہائے کرن والا میں روساں نہیں تساں نہ ہوسو ادا بابا علی نہ حسین بابا تساں او بھی میں بھی نہ ہوساں حسن ویر نہ بابا اسی نہ ہوساں ایدیاں بہنا رسول رو کے فرمایا بہنا حسن صحیح روسن نہیں ہاں ان چاندہ ماخر تک دروازے کھڑے بندے تک شامل ہو تے میں ادھا وین کر اپنے بعد سردار تے نوکر سید تے کمی دے فرق نال میں آپ پڑھنے میں کمیاں او سردارن پڑھنا میں آپ پہ مگر ایک وین بابا جی میں کربلا مولا بین الحرمین بین برا تو پن کے اے ماتم دی سطر لکھی آئی تھوڑے دن ان ملک شروع کی تھی تے ہر علاقے سے ایک واری ضرور پڑھنا جو میری کربلا دی منگی ہوئی خیرات ہے بابا اسا ہونا نہیں بہنا رونا نہیں تے میرے ایڈے غریب پتر نو کوئی نہ روسی انج حسین نو آن اللہ کے چم کے رسولہ دن نہیں اللہ ایک قوم پیدا کرے سی جدی آن علی نسل قیامت تائی تیرے غریب نو روسن بابا انہا ویکھے ہو سی فرمایا نہیں وہ صرف سون کے روندے راسن اپنا مقام ویکھیں تے وقت ناز بھی کریں تے آئے بھی کریں انہاں بابا سون کے رونے تو میں قرض نہیں رکھتی بابا میرا وعدہ ہے انہاں ویکھنا نہیں تے سون کے رونے میں بھی وعدہ کرنی ہاں جب تک میرے پتر دے رومن والے اپنے عملاں دا حساب دے کے قیامت والے دہاڑے جنت نہ ٹر گئے میں عرش دا ستون نپ کے کھڑی رہا اللہ مان آفرین مرحبا اجرکم اللہ اے ہے رومن دا درجہ اے ہے غریب واسطے ہائے کرن دا اجر ہون فرمان نو دوبارہ سنو بی بی کے فرمایا ہے تو اڈا میرا حساب ہونا ہے حساب تو ہونا ہے نا بابا جی جتنی دیر ساڑا حساب ہونا ہے اس کھڑا رہنا ہے جدہ کھڑا رہن رسول نو چنگا نہیں آؤ ترائے رجب پاک بطول دے دروازے تے آج ایک پتر دا جنازہ ہے آؤ رومن جو آئے ہیں بی بی نال وعدہ کر کے آج گھر جاویے ساڑا حساب اتنا تھوڑا ہوئے توڑے ساڑی وجہ تو حسین دی ماں ڈھیر نہ کھڑا ہوئے اے ہی مجلس جڑی پڑھ چھوڑی ختم بھی کرنا وطا گیا ویلا کس گیا مسافر ویدی رہی بہن بازریہ شاہ جی پہ آدھیاں منتاں کریں دی رہی پہلی ازادار جنازے تے رومن والی تھی جمعے والے دن میں جڑے ذاکری تے بابا جی رائج لفظ ہونے نونا تو ہٹ کے اپنے اہل نالے کھوڑے میں اشرے پڑھن میں مجلساں پڑھیں میں پتہ ہے ادھا مجمع اہل سنت بھائیاں دا ہوندہ ہے تو سے سننی بھراواں واسطے میں ایک گل کریں دا پیاں ذاکری انداز تو ہٹ کے عام فہم جمعے والا دن آئی ہے جب پیشی دی اذان نہیں ہوئی تے بھرا کس گیا جتنا اتھوں اس دیوار دا فاصلہ ہے اتنے فاصلے تے بہن ویدی پئی آئی تے بھرا مارے گیا ہر بندہ سمجھ کے ہائے کرے سی ہر اہل دل واسطے میں بھائی جان مصائب بھی پڑھتا ہاں اپنی دعاواں سردار صاحب ذرا ذہن دے رکھنا تے میں ہکا 70 مصائب دی ہو رکھاں جمعے نو بھرا کٹھا تے اتوار دے دوپہر لے بہن لاش تے آئی مضمون کدی پھر پڑھنے ہیں آج ہکو بہن کرنے قاتلہ نو آکھیا سی اجازت دے ہو تو میں روماں مجلس دے کچھ لفظ ہوندے نتھائی سنیندہ ہے ویروں نتھائی رویندہ ہے تے بندہ ٹور بندہ ہے مجلس دا کچھ حصہ ہوندہ ہے بندہ نال لے ونجے جدہ مسلح تے نماز پڑھ کے تسبیح جناب زہرا سلام اللہ علیہ پڑھے پھر اس لئے لفظ یاد ہوئے
مسلے تے بہ کے حسین نو روے، ایک لفظ دے کے جامنے کھوڑ نصیب چے تو مسلے تے بھی عبادت کر لے سو۔ ایک وین دی اجازت، اللہ کسے بہن نو بھرا دا جنازہ وکھاوے نہیں۔ میرا ذاتی تجربہ ہے، بڑا اوکھا ہوندا ہے بہناں دے سامنے بھرا دا جنازہ چاونا۔ بہناں نہ کسے تو پوچھ کے روندیاں نہ روون تو رجدیاں، بلکہ اعلان ہوئے نا 5 بجے جنازہ ہے، بہناں روندیاں بیٹھی ہوئے 10 15 20 منٹ تک گھنٹہ پہلے محلے والے رشتہ دار جنازہ چاونا میں تو بہناں ہاتھ بنن لگ ویندیاں، تھوڑی دیر رکھو جائے اس بلڑا کوئی نہیں۔ میں راج کے بھرا دا منہ ویکھن دیو، یہ چہرہ وت نظر آونا کوئی نہیں۔ کون ہائے کر سکتا ہے؟ کہندا ہاتھ اتھے آ سکتا ہے، لفظ یہی ہے جڑا میری مجلس دا جب صاحب مول ہے، کہندا ہاتھ جا سینے تے نہیں آیا، وت سجن پیار کر کے روندیاں بہناں دیاں منتاں کر کے جنازے چا لیندن، جنازے چئی ویندن، بہناں بیٹھیاں رہندیاں، جنازے ٹر ویندن، بہناں رہ ویندیاں، جنازے چئی ویندن، بہناں بیٹھیاں رہندیاں۔ عالمین دی تاریخ وچ ہکو مثال ہے کربلا، جتھے جنازے پے رہے تے بہناں ٹر پئیاں۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، آفرین، مرحبا۔ نہ ہاتھ جوڑو بزرگو، کیوں ہاتھ جوڑ دو؟ حکم کرو، بہناں ٹر گئیاں، بھائی جان جنازے پے رہے۔ جتنی وار حکم کرو، میری نوکری نہیں، جنازے پہ رہے بہنا، نہ کفن نہ دفن نہ نماز جنازہ، جنازے پہ رہے تے بہنا۔ ان چڑھ بے پلانے اٹھ، ملک دے ہر ممبر تے وضاحت کی تھی، اتھے بھی کرائیں نہ بالا واسطے۔ ان چڑھ اٹھ، اٹھ دی ایک صفت ہے، او دی خاص عمر پوری ہوئے تو سواری کرن دے سی۔ اٹھ دی عمر پوری نہ ہوئے، کسے نو دی کانڈ تے بہاؤ، اٹھ ایسی حرکتاں کرے سی سوار ڈھے ونجے۔ جتھے سیدو معاف کرنا، علی دیاں دیاں نو شام پہنچاون واسطے مسلمان ہو اٹھ لے آئے جنہ دی عمر پوری نائی۔ میں صدقے بھائی مکائی کھلا میں مجلس، جڑے سردار تو 2 منٹ اضافی منگیا نو، وہ 2 منٹ ہی میں ود پڑے ہے۔ زندگی دا پتہ نہیں، نہ لے میں نہ ہاتھ لاونا یا نہ فوٹو بنواونا یا، مکان دے کے جاونے، اگلی مجلس جانے، حسین جانے۔ بہدریت صاحب مکانی سیدو، فرق ویکھیں، سب تو اگلے اٹھ، گردن پھیر کے پچھلے اٹھا نال کوئی گل کی تھی، سارے حیوان رومن لگ پے۔ توڑے تے شبیر دی اماں راضی ہوئے، توڑے تے حسین دی ماں راضی۔ جدہ اٹھ روئن نہ آلی آکھے سجاد، تسا وقت دے امام ہو، تسا ہر جنس دی زبان سمجھ دے ہو، میں اندس ہونا ہے حیوان کی آکھے باقی کیوں رو پہ؟ خون رو کے فرمایا نہیں سنجاتا تا مسلمان، او حیوان پہلا اٹھ، پچھلی قطار نو پیادہ ہے، توان شامی جتنا مرے دے روے، توڑا گوشت ہڈیاں تو جدا ونجے، ترکھے نہ ٹریائے، توڑے کانڈ تے علی دیا دیا سوار۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ آفرین بھائی مرحبا۔ میرے سجے کھبے سامنے کربلا دے کئی دفعہ دے میرے سنگ تھی، مولا دے تازہ زوار۔ باو جی کتاب وچ میں روایت پڑھی ہے، آپ پہ جنان غازی جائے بھرا زانو ودا کے بہندیاں نہ، او عباس دے بعد آپ پہ اٹھاں تے بہ گئیاں۔ اٹھ جو اٹھے ہے نا بھائی جان، کوفے والے پاسے منہ ہوئے نا کربلا چوں، تو او بندے بین الحرمین، جڑی روایت پہ پڑھدا ایک پاسے 9 حصے اج بھرا، جے بی بی رسی اچ گردن پھیری ہے تو دوجے پاسے اللہ جانے کتنے حصے اچ عباس۔ بھلا ہوئے بھائی توڑا، بھلا ہوئے بھائی توڑا۔ حسین نالو ڈھیر تقسیم آئی غازی دا جنازہ، ہمیں ہکا وین کی تائی، حسین نو تا علیہ مل کے ٹرے ہیں، تے جدہ غازی تے نگاہ پئی وات ساد مارے نے، عباس میں تے تھے بڑے مانا، او میری زخمی ماں دے زخمی وقت دیاں نماز شب دیاں دعاواں دا اثر میں لٹی گئیاں۔ غازی میں شام پئی وینی، عباس میں رسیاں پائی کھلیاں،
احمد بخش بھٹی بادشاہ ذاکری دا سلطان دنیا تو ٹر گیا انہاں دی قلم دا ایک لکھے ہویا ایسا بندے جتھے پڑھیا جاوے ادادارہ نو ہنج دی خیرات مل دیئے ترائے وین کر کے آلیا ڈٹھے تے عباس دا جواب کوئی نہیں آیا ٹر دے روٹ تر رد دے ہاتھ بدا کے پیا دیئے آنے در گئی او اساں اجڑ گئے کہ تھان کے دے اٹھی ویکھتا سہی او تیریاں بہنا دے وہ ہاتھ کی ویش میں رب دائنی جانج چڑ پئیے اے ہے موجزہ ہونو ستر جڑی پیونی پورے علاقے دا مجمع میرے سامنے دور دور دے آئے ازادار بابا جی حضرت عباس کربلا دے شہیداں چ بنی ہاشم جو شہید آئی زیندے سار پورا راہ نیزے دی نوکت نہیں گھوڑے دی گردن نال سفر کیتا ہے اگر کوئی یاد ہے غازی دا سار سوار ہوئے آتا کھلے وال نظر آندے ہیں تو صرف ڈردیاں نہیں پڑ دے حقیقت ہے وہ گورزے ڈے زور دا لگا ہی سار نیزے تے سوار ہو نہ سکدا چارہائی گھوڑے دی گردن نال غازی گھوڑے نو آکھے علی دی دی ساتھ تو ہی مرے دی دوڑ اس اٹھ دے نیڑے جا جدے اتے میرا فضل سوارے دوڑ دویا گھوڑا اٹھ دے قریب آیا جدہ غازی ماں دی جھولی اچ بیٹھو یا 5-6 سال دا پتر بٹھائے گڑڑی ایک سار تڑپے تے غازی پیا دن میں کوں فضل دسا تم کے جدہ لٹی دراد ستائی میں کو حق لیندے دی ہائی ہائے یا حسین حق انج بندائی جی بزرگو نوکری کران دین میں کو فضل دسا جدہ لٹی دراد ستائی میں کو حق لیندے دی ہائی ہائے میں کو فضل دسا کس گیا تم جیندہ کیوں زخمی زہارا جائی کیوں نہیں چادر یا حسین اے موجالی دی دیدہ میں اتھے ہی سلام کرا میں آکھے میرے بعد میرا سردار تے ماتمی جاکے 4 سوال کیوں کی تن جواب نہ پڑا مجلس نہ مکمل ہے بابے 4 سوال کی تن تم کیوں نہیں بچائی چادر جو لٹی گئی اور زخمی جے ہو گئی تم کتھے آئے غازی دا پتر شام غریباں دا حال سنا کے بابے دے سارا لویک کے پیادہ کیڑی کیڑی گل دا ساتھی ملنا میں لاش تائیں پہنچایا جدہ دل لاکھے ہو ہاتھ سینے تے مارے پھر چایا جدہ واپس والے مقتل کہیں سار تے چادر نہیں میں سراوچ غاگ روا ہائے جدہ